سیدہ خدیجہ دا تے محل ہی بڑا اچھا تے شان ہی بڑی اچھی آئی نا تے جو ساڑھے ورگے وی خواہش تے رکھ دینا بھئی سونے ہیں کلی تا ماڑی ہے پر جی آ جاؤ تے کم ساڑھا بھی بڑھ جانا ہے ایک خواہش تے الحمدللہ غلام بھی رکھ دینے تیرے لائکی تے نہیں کلی نمانے دی جے آ جاؤ تے میں خوشیاں منایا رسول اللہ جے آ جاؤ یا رسول اللہ یا حبیب اللہ تیرے لائکی تے نہیں کلی نمانے دی پر جے آ جاؤ تے میں خوشیاں منایا جگاؤ بھاگ میرے بھی ابوئیوں بدیوانگو تیرے راما چمیں پلکا